السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ توفیہ علیہ السلام مدد۔ مومنین، امام المتقیان، مولائے کائنات، مولائے مشکل کشا، سید الاوصیاء امام علی علیہ السلام کی آمد پر پنجابی کی چند لائنیں پیش کر رہا ہوں۔ سن کے حیدر دی آمد نو کعبے دے ول، سن کے حیدر دی آمد نو کعبے دے ول، بہ گئے آ کے دشمن بھی راہ مار کے، جیڑے بلدے تے تپدے تے گجدے رہے، بس کھلوتے رہے او بھی چھا مار کے، تڑپے ہوئے بھی تاں شمشیر میدان وچ، کافراں دے کئی شہنشاہ مار کے، ہو کے سر ان جدا دھڑ تو اڑدے رہے، ہو کے سر ان جدا دھڑ تو اڑدے رہے، ہو کے سر ان جدا دھڑ تو اڑدے رہے، جی میں گاہی سٹیندا ہے گاہ مار کے، میرے مولا علی حق دے کردار تے، میرے مولا علی حق دے کردار تے، ہاشمی ناز کیوں نہ پیمبر کرن، جتنے پتھراں دے بت آہن کعبے دے وچ، جتنے پتھراں دے بت آہن کعبے دے وچ، جتنے پتھراں دے بت آہن کعبے دے وچ، تروڑ سٹس خدا تے خدا مار کے، نعرہ حیدری۔ تمام مومنین و مومنات، سادات و غیر سادات کو میری طرف سے امام المتقیان، مولائے کائنات، مولائے مشکل کشا، سید الاوصیاء، امیر المومنین امام علی علیہ السلام کی آمد بہت بہت مبارک ہو۔ بالخصوص صاحب الامر قائم آل محمد امام زمانہ علیہ السلام کی خدمت میں مبارکباد پیش کرتا ہوں۔ والسلام علیکم۔ توفیہ علیہ السلام مدد۔